کلمہ پڑھیے رحمت والے نبی فرماتے ہیں میری امت دے لوگوں جن اخلاق چنگے ہوئے جن اخلاق سنے ہوئے قیامت والے دن اللہ کو میں محمد قدم میں جگہ نصیب فرمے سے فرمایا قیامت والے دن سب کو زیادہ قریب میری امت دے وچوں میں محمد کریم سے جن اخلاق چنگے ہو سنا ابے نال اخلاق سنا اما نال اخلاق سنا بھراوی نال اخلاق سنا محلے تے گلی دے اندر رہن والے ہمسائے دے نال اخلاق سنا آمد کو سنے نبی امام الانبیاء آمد نال فرمان سنا کو نبی بھی سنا میرے نبی دا فرمان بھی سنا سبحان اللہ بے شک نبی پیارا نبی دے فرمان سنے نبی پیارا نبی دا گالی پیارا نبی سونا نبی دا گالی بھی سنیا تیرے میرے نبی آمد نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمایا بنی اسرائیل دی ایک عورت جڑی بڑی گناہگار رہی فرمایا گناہگار عورت اللہ اکبر کبیرہ استغفر اللہ توجہ فرما تیرے میرے نبی آمد نال فرمایا بنی اسرائیل دی عورت گناہگار نہیں بلکہ اللہ دے نبی فرمایا نیک عورتیں متقی عورتیں پرہیزگار عورتیں فرمایا عورت نیک متقی پرہیزگار سونے نبی فرمایا ایک دیوار گھر دے اندر بھی بیٹھی ہے ادھے گھر دے اندر بلی چلدیا ادھے گھر دے اندر داخل تھئیے ادھے مقام دے اندر داخل تھئیے حویلی دے اندر داخل تھئیے گھر دے اندر کوئی نقصان وغیرہ جو کیتے تھی اس نیک بی بی نے نیک عورت نے سونے نبی فرمایا بلی کو پکڑ کے دے پد کے دے کہہ چکتے سی ساری دیوار بلی کو قید دے اندر رکھے دیئے انہیں واسطے روٹی دے پانی روک دیتے سی اللہ اکبر کبیرہ توجہ فرما تیرے میرے نبی آمد نال مٹھے نبی پیارے نبی سونے نبی وضوحات چہرے والے نبی واللیل جلوسے والے نبی آمد نال فرمدن عورت متقی رہی عورت نیک رہی لیکن اللہ دی مخلوق بلی کو بد رکھے سی قید جگتے سی دا روٹی دے پانی روک دیتے سی سونے نبی فرمدن بلی دے نال بد اخلاقی جو کیتے سی اللہ رب العزت نے ہی بد اخلاقی دی وجہ کرتے ہی کو جہنم دے اندر گزارتے